نہایت ہی واجب الاحترام معزز و محترم فخر اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد الیاس صاحب نقشبندی فاروقی خطیب مسجد ہذا، اور نہایت ہی واجب الاحترام الحاج غلام مصطفیٰ گوگا صاحب صدر مسجد ہذا، اور نہایت ہی واجب الاحترام عاشق مدینہ عاشق رسول صلی اللہ علیہ وسلم جناب عزت ماب محفلان دی رونق ساڈے عظیم بھائی جناب حاجی محمد یونس صاحب، اور مہمانان عزیز وقار محترم سامعین حضرات، جناب عزت ماب فخر نقابت جناب حاجی محمد عرفان یونس قادریہ تاری صاحب نے بہت خوبصورت نقابت فرمائی، نعت خان حضرات نے اپنے اپنے وقت اتنے مستفیض کیتا، تو میکسیمم ادھا گھنٹہ میں گفتگو کروں گا، چونکہ وقت کا تقاضا بھی ہے، کافی ٹائم ہو گیا ہے، پھر زیارت بھی تو کرنی تھی حضرات نے، میں تو بڑے کم دا بڑے عجیب طریقے نال بیٹھا سا کہ یار میری کی حیثیت ہے، کی اوقات ہے، جتھے حضور دے منہ مبارک ہون اتھے لبڑیا تبڑیا بندہ گناہگار آدمی جڑا ہے وہ کی اوقات اور کی حیثیت ہے۔ محترم سامعین حضرات، میرے دھیان کرو، کوئی گل میرے دیکھو، میرے دھیان کرو۔ محترم سامعین حضرات، اللہ تعالی نے انسانیت اتنے بہت بڑا احسان عظیم فرمایا کہ انسانیت نو محسن انسانیت عطا فرمایا۔ پھر بولو سبحان اللہ۔ اچھا ہوں تھی یہ تیاری رکھو ذہن چ کہ تھی موئے مبارک کی زیارت کرنی، میں تم صرف تیاری کرانی ہے، میں بس محسن انسانیت۔ محسن کا مطلب احسان کرنے والا، اور تمام احسانات کا مجموعہ یہ آیت ہے، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ ماشاءاللہ، قرآن پڑھو آکھو رحمۃ للعالمین۔ گفتگو تقریر ہوندی ہے، ذمہ داری نال کیتی جائے تے ہر بندہ سمجھ جائے، ایک ریڈی والے بندے تو لگ کے تے انجینئر تک بندہ ہر شخص جڑا سمجھ جائے۔ جی امیر شہزاد صاحب بھائی نے، عثمان صاحب بھائی نے بڑے اچھے اپنے اپنے ڈیوٹیاں بڑی اچھی انجام دے رہے ہیں، اللہ انہوں نے بہت عزت عطا فرمایا۔ اللہ تو تمام احسانات دا تذکرہ اللہ نے اس آیت میں بنچ کر دیتا ہے، فرمائے میرا محبوب مجموعہ احسان بن کے آیا، مجموعہ احسان۔ مثلا مثال کے طور پہ اولاد ملی کہ کملی والے دا صدقہ، سمجھ آئی لگی، پتر ملے تے سرکار دا صدقہ، تیاں ملیاں تے سرکار دا صدقہ، علم ملیا تے سرکار دا صدقہ، عزت ملی تے سرکار دا صدقہ، جلال ملیا تے سرکار دا صدقہ، کمال ملیا تے سرکار دا صدقہ، کوٹھی ملی تے سرکار دا صدقہ، عزت ملی تے سرکار دا صدقہ، گڈیاں ملی تے سرکار دا صدقہ، صحابیت ملی تے سرکار دا صدقہ، تابی بنے تے سرکار دا صدقہ، تبا تابی مار دے وجود وچ آئے تے سرکار دا صدقہ، آئمہ نو عزت ملی تے سرکار دا صدقہ، غوثیت ملی تے سرکار دا صدقہ، قطبیت ملی تے سرکار دا صدقہ، ابدالیت ملی تے سرکار دا صدقہ، ولایت ملی تے سرکار دا صدقہ، علم ملی تے سرکار دا صدقہ، علم ملی تے سرکار دا صدقہ، جنوں جو کچھ لبا ہے سب کچھ میری سرکار دا صدقہ لبا ہے۔ زور سے بولیے سبحان اللہ۔ پھر بولو سبحان اللہ۔ جنوں جو لبائے سرکار دی وجہ نہ لبائے، اور جنوں جو کچھ ملیا ہے اللہ نے عطا کیتا ہے، اور عطا کیتا ہے موسنِ کائنات دے صدقے دے نال۔ مثلاً مثال دے طور تے، مثال دے طور تے، جدوں ماما دی عزت کوئی نہیں سی، جدوں باپ رسپیکٹیبل نہیں سن، جدو کوئی پیو نو پیو کہنے واسطے تیار نہیں سی، ماں نو ماں کہنے واسطے تیار کوئی نہیں سی، بہنا دے سر تے رضا دین واسطے کوئی نہیں تیار، تے تیاں نو سینے لاؤن واسطے تیار کوئی نہیں سی، ماما منڈیاں وچ وک گئیاں، باپ منڈیاں وچ وک گئے، با
باپ دی بولی لگی منڈیاں دے اندر اسی سنا دے اندر جدوں ماواں دے دل چوں آہ نکلی کہ کوئی ہوئے جڑا آ کے ماواں نوں وکن تو بچا لے ہائے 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 جب ظلم و بربریت کا بازار گرم ہو تو پھر آواز اسے دی جاتی ہے جو ظلم سے نجات دلانے والا ہو مسجد واقعی شاہی مسجد بنا دیتی ہے تسی میں تو بہت عرصے میرا خیال پتہ نہیں کتنے سالوں بعد میں زیارت کی تھی میں تو باہر جدو آئے میں خوش ہو گیا دیکھے پھر ہوں واقعی شاہی مسجد ہے الحمدللہ جس محلے کی مسجد سونی ہوئے گی سمجھو لوگ اللہ دے نیک لوگ نے سبحان اللہ سمجھ آئی نا کئی ایسے ایسے بھی ہیں کوٹھیاں بڑی بڑی وڈیاں نے مسیتاں ویران نے انہاں دیاں اپنے ٹائلٹ اندر وی آلا ٹائلاں لائیاں نے مسیتاں ویران پئیاں نے وہ بستیاں ویران نے انہاں دے دل ویران نے تے جنہاں محلیاں چ مسیتاں سونیاں ہون آباد ہون سمجھو ایتھے نیک لوگ رہندے نہیں تے اللہ دا انہاں تے خاص کرم ہے تے اللہ دا خاص فضل ہے تے اے وی نبی پاک دا صدقہ ہے سبحان اللہ سمجھ آ رہی ہے نا جی بات دی میں توالہ چلی گیا کوئی تمہید نہیں بننی بہت ہی لمبی چوڑی میں فٹافٹ دو تین باتیں تھوڑی گوش گزار کر دیتی ہیں تو جس وقت ماما وکیاں پیو وکے منڈیاں دے اندر اولاد نے ماں وے چھڑی اولاد نے پیو وے چھڑے تو اس یہ سنا دن رب نے فرمایا سونا مازاگ دے کاجل والے مولا حکم فرمایا ہون انہ دے صبر دا پیمانہ لبریز ہوئے ہوں ماما بڑی وکیاں نے سونے پیو بڑے وکے نے بہن کی ردا کی تزلیل بڑی ہوئی ہے دیاں بڑی دفنا دیتی گئی نے ہوں سونے انج کر لوگ سوال کرتے ہیں جی ملاد منا چاہیے کہ نہیں خوشی کرنی احمق لوگ نے احمق لوگ نے انہوں کی پتا ہوئے انہوں کی پتا ہوئے سونے ہونی لانی نبوت کر ہوں واری ہے تیرے احسان ہوں احسان کر تے اعلان نبوت کر سونے تے پھر اس قوم نو او دین عطا کر او معاشرہ عطا کر جڑا دسے ماں دے پیراں تھلے جنت پیو جنت دا دروازہ ہے سبحان اللہ کیا بات ہے اے معاشرہ عطا کر جڑا دسے باپ دا کی مقام ہے ہوں او پتر جڑا پیو نو منڈی چ ویچتا سی اج اسے پتر نے پیو نو موڑے دے چکے ہے سبحان اللہ کعبے دا طواف کر رہا ہے اج اوہی پتر اپنے باپ دی سالے ثواب دے واسطے محفل سجا کے بیٹھا ہے اج اوہی پتر اپنے باپ دا مزار بنا رہا ہے اج اوہی پتر اپنے باپ دے پیر تھوندا پیا اج اوہی پتر اپنے باپ نو وضو کرا کے تے مسجد تے لے کے آ رہا ہے اے سب کچھ برکت ہے تے محسن انسانیت دی برکت ہے سبحان اللہ میرے ماما جڑیاں منڈیاں چ وکریاں سن پھر انہاں ماواں نوں پتراں نے موڈیاں تے چک لیا کمڑے لوک انج نہیں جی خوشی کرنی چاہیے کہ نہیں بھڑیا اپنے ضمیر نوں پوچھ یا انہاں ماواں نوں پوچھ جڑیاں منڈیاں چ وکریاں سن خوشی کرنی چاہیے کہ نہیں کرنی چاہیے اس پیو نوں پوچھ جڑا منڈی چ وک رہا سی میرے مصطفیٰ آئے تے شان مل گئی خوشی کرنی چاہیے کہ نہیں کرنی چاہیے کوٹھی بناؤ لگے کدی نہیں پوچھا جی جائز ہے کہ نہیں گڈی لمبی لین لگے کدی نہیں پوچھا جناب سود لین لگے بینک تو جائز ہے کہ نہیں شادیاں دے اوتے وی قسم دے کھانے پکاؤ لگے کدی نہیں پوچھا مسئلہ مسیتوں آ کے مولوی صاحب نو کہ مولوی صاحب یہ جائز ہے کہ نہیں منڈے دے ویاہ تے فائرنگ کر لگے تو جناب واجے گاجے کر لگے کدی نہیں پوچھا جائز ہے کہ نہیں جائز مسئلہ ہو تو یاد ہوتا ہے جدو میلاد مصطفیٰ آ جاتا ہے ہائے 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 پھر آتے ہیں حضرت جی چنڈیاں لاؤنیاں جائز ہے کہ نہیں میں کہ باقی تو سارے جائز کام کر لینے تو یہ جی چنڈی لاؤنی جائز ہے کہ نہیں جلوس کڈنا جائز ہے کہ نہیں مینو کہ جی تسی آ جی یونس صاحب نے یا تسی حضرات محفلاں کر دیو یار تسی فضول خرچ پندے ہو میں کہا کی ہویا یہ پیسے کسے غریب نو دے چھڑ دے او دے کام آ جاندے تے میں کہا جڑے چنڈیاں بیچ دے نے کیڑے ایم پی اے ہوندے نے واہ واہ لے میں جٹ کی سٹ مار کے کیتا جواب ہی کوئی نہیں اے میری گل تے توڑی کوئی نہیں بھئی اسے ریڑی تے سبزی لا لئی او دے تے چنڈیاں لا لئیاں مینوں رب کعبہ دی قسم غریب دی سب تو بہتی مدد اودوں ہوندی ہے جدوں میلاد دا مہینہ آ جاندا ہے سبحان اللہ نعرہ رسالت
نعرہ رسالت. صحیح جی بات. حاجی یونس صاحب گئے، جناب حاجی غلام مصطفیٰ صاحب گئے، یا تواڈے چ کوئی بندہ معزز گیا چنڈیاں لین، او بھائی کنے دا پیکٹ؟ آندا جی 100 روپے دا. پھاڑو 200 روپیہ حضور دا ملا دے، غریب دی مدد ہوئی کہ نہ؟ بولو تے صحیح. اے بات کر کے میں تانوں کہ شیر سنا لگا شیر، لیکن بات سننا غور نال. غریب دی مدد ہوئی کہ نہ؟ بولو. غریب طاقتور ہویا کہ نہ؟ معاشی طور تے مضبوط ہویا کہ نہ؟ غریب نوں پیسے ملے کہ نہ؟ اودے گھر روٹی پکی کہ نہ؟ بچے خوش ہوئے کہ نہ؟ بولو زور نال. اے سنو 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 بات. اے جدوں میلاد آندا ہے اودوں بیوہ یاد آ جاندیاں نے، جدوں میلاد آندا ہے اودوں یتیم یاد ہو جاندے. مینوں قسم دے کے تانوں پوچھنا پیا، جدوں وڈی عید آؤندی کھلاں والا دن اودوں وی کدی یتیم یاد آیا ہے؟ بولو تو صحیح. یہ نہیں جڑی میں دلیل ہے نا جوڑی، کوئی بھی نہ ادا توڑے نہ ادا جوڑے. کدی وڈی تے کدی کسے مولوی نے کھل پھڑی ہوئے تے آکھے نال بیوہ دا بوا کر پین جی کھل لے لو تسی بیوہ جی، کدی نہیں. اوتھے تے کفر اسلام دی جنگ بنائی ہوندی. بولو تو صحیح. اودوں مولوی خونو خون چھری ہاتھ وچ ہوندی ہے، اودوں تے بندیاں دی کھل لاون نوں پھردے ہوندے نے. سبحان اللہ، کہہ لو ادھر کھلا جناب. کوئی یتیم نہیں یاد ہوں، کدی کسی غریب کا بوا نہیں کھڑکایا بھی آ کھل غریب نے دے دے. یتیما نو کھلا لگتی نے کہ نہیں؟ بیواں نو لگتی ہے کہ نہیں؟ بولو. غریباں نو لگتی ہے کہ نہیں؟ لگتی ہے. کھل غریباں کے یتیماں کے بیواں نو لگتی ہے، تے تینوں وڈی تے مسئلہ کیوں نہیں یاد ہوندا بھی اے جناب کسی یتیم نو دے دیے؟ اے صرف اصل دین نال محبت نہیں، اے بغض مصطفیٰ ہے. اور یاد رکھنا، بغض مصطفیٰ رکھنے والا مسلمان ہو نہیں سکتا. مسلمان وہ ہے جو محبت رسول رکھنے والا ہو اور ختم نبوت کا تحفظ کرنے والا ہو. اللہ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت. میں تنقید آدی نہیں ہوں، انج میں اپنا مذہب بیان کرنا میرا رائٹ ہے، انہوں روک ہی کوئی نہیں سکتا. فرقہ واریت لعنت بھیجنے سے ہمیں ملک کی سالمیت بھی عزیز ہے اور ہمیں اپنے آقا کی محبت بھی عزیز ہے، رحمت للعالمین. بلکہ پہنا نو شان ملی، پہنا نو آپ پراماں نو آنا منڈیاں نو پہنا نو تکے نہ ماریا کرو، گالا نہ کڈیا کرو پہنا نو. پیو مر جائے تے پہنا نو ویران دے سارے ہوندے نے، وہ پیکیاں دا کار سمجھ آندی میرے میں جیندا رہے میرا ویر برسدا رہے، میرے پیو مار کا ویر ہے آندی نے کہ نہیں؟ میں ویکھیا ہے جتھے پیراں دی دعا کم نہیں کردی پہن دی دعا کم کر جاندی ہے. صحیح آخیا میں؟ جتھے بڑے بڑے پیراں دی دعا نہیں کم کردی اتھے ماں دی دعا کم کردی. یہ نہیں کہ پیراں کولوں دعا نہ کرو، کرو، پر پہلو ماں کولوں کرا. میں بڑا خوش ہوئے سی جڑا سی کارڈ او دے تے لکھیا سی برائے سالے ثواب. ظاہر ہے او ماں پیو واسطے باپ واسطے سالے ثواب ہی ہوئے گا نا. بولو تے صحیح. یہ نہیں کہ نہ جاؤ، جاؤ پیراں کول. پہلو پیو کولوں دعا کرا، ماں کولوں دعا کرا، بہناں دے سر تے چادر دے تیر نال پیار کر، پھر تینوں پتہ لگے گا تعلیمات مصطفیٰ کی نے. کتے لوگ عجیب عجیب چکران چ پی گئے نے، پھر اوکھے اوکھے مسئلے ممبران تے بہ کے بیان کرن گے پھر لوگاں دے رو پے جائے. میں اس تقریر دا قائل ہی نہیں، میں تے او دا قائل ہاں جڑا بندہ مسجد تے آوے تے اوندے ہی اودی زندگی بدل جاوے. میں تے دا قائل ہاں. 20 سال گزر گئے ایک تھان دے اُتے خطابت کردے ہیں، 20 سال گولیاں بھی بھریاں، مذہب دا دفاع بھی کیتا تے سارا کچھ کیتا، سانو کسی کی ڈکٹیشن دینی ہے؟ اور ہم نے وہاں ایک ماحول پروائیڈ کیا ہے کہ ایک بچے سے لے کے بوڑھے تک جب اس کے سامنے حضور کا نام لو گے اس کی آنکھوں میں آنسو آ جائیں گے. اکبر صاحب اس طرح ہی بات ہے، تو یہ حضرات جمعہ پڑھ دیتے. میں اپنی بڑائی نہیں کر رہے، میں دس نے کہ ماحول پروائیڈ کیتا ہے. بہرحال تو جنگی قیدی سرکار دی بارگاہ وچ آئے جس ویلے تو وہ نچے کہ بی بی سی ہوں میں تیرے ذوق والی بات نوں سناواں. یہ تک دلیل آخو تو اکلی دلیل ہزاراں ہزاراں. مینوں یہ کہندے جی حضور پاک دے زمانے دے اندر چنیاں نہیں لگیاں، حضور پاک دے زمانے دے اندر جلوس نہیں نکلے، حضور پاک دے زمانے دے اندر جناب ملاد نہیں ہویا. تو میں کہ ہو جڑا ہن زمانہ ہے تیرے پیو دا ہے، آئے ہائے ہن بھی زمانہ میری سرکار دا ہے.
ولل اخرت خیر لک من الاولى رابان دے سونے تیری اگلی کڑی پچھلی نالوں بہتر ہونی بولو تے صحیح ہاں جویں بندے ہولی ہولی پہلو سائیکل ہوندا ہے پھر موٹر سائیکل پھر کار پھر ہولی ہولی پھر جناب لنگدے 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 پھر جہازاں تے کئی بہ جاندے نے تے کئی آپ ہی صحیح ہے عمل ہو جاندا ہے ساری اور یہ معاشرے کے ناسور ہیں ایسے لوگ جنہوں نے لوگوں کے